بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج بدھ دا دن ہے تے 3 تاریخ ہے۔ بدھ دا دن ہے، ماشاءاللہ 3 تاریخ ہے تے انشاءاللہ منڈی آئے ہیں، کیونکہ کل تاں تھوڑا جیہا سودا تیز سن نا، تے اج انشاءاللہ پتہ کرنے آں کہ اج کی ریٹ شیٹ جیہڑا نا چلدا پیا ہے، کیہڑی کیہڑی چیز دا اتار چڑھاؤ جیہڑا نا اس ٹائم ہو رہیا ہے۔ تے انشاءاللہ کوشش کرنے آں کہ سودیاں the rate the پتہ کراں گے کہ کیہڑی کیہڑی چیز جیہڑا نا کتھے کتھے مہنگی ہیگی۔ باقی انشاءاللہ پوری ویڈیو ویکھو گے تے تہانوں انشاءاللہ پوری صورتحال۔ مولوی، السلام علیکم۔ میں کہیا کی حال ہے؟ میں کہیا اچھا، اج کی ریٹ ہیگا دوسرا ٹماٹر؟ اچھا، جے زیادہ بحث کرے تے 400 وی ہو سکدا ہے۔ کیوں؟ 400 جنہاں دے کچے مچے مکس نیں، اوہ 400۔ ہاں۔ رنگدار جیہڑے نیں، اوہ 450، 500۔ اچھا، اچھا، اچھا۔ ویکھو جی، اج دا جیہڑا ٹماٹر the rate ہے نا، اوہ ٹماٹر the rate 450 روپیہ۔ چنگا جیہڑا ستھرا ٹماٹر ہے نا، اوندا ریٹ جیہڑا بہترین جیہڑا نا کہ 2 دن پیا وی رہوے۔ تہانوں پتہ ہے کہ اج کل ہفتہ ہفتہ وی کڈھ جاندا ٹماٹر، گرمیاں چ تاں میرے خیال نال دو دیہاڑے وی نہیں کڈھدا، تے ہن تاں دو دو تن تن دیہاڑے وی جیہڑا نا ٹماٹر کڈھ جاندا ہے۔ اگے لاہوری پالک the rate پچھیے کہ لاہوری، بابا کی ریٹ لاہوری پالک؟ 300 روپے۔ لاہوری پالک جیہڑی نا اوہ 300 روپے، کیونکہ ایہہ زیادہ پکوان والے لے جاندے نیں، شادی ہال والے لے جاندے نیں، کیونکہ ایہہ زیادہ چلدی شادی ہال وچ، تے ایندا ریٹ جیہڑا نا اس ٹائم 300 روپے ریٹ ہے۔ اگے آ گیا۔ لالا، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، خوش ہو؟ میں کہیا تھوم کی ریٹ ہے؟ 200 روپے ریٹ ویچ رہے۔ تے ایہہ دیسی؟ دیسی 150۔ تے ادرک؟ میں وی پہلی دفعہ ویہندا پیاں کہ جیہڑا نا مصالحے سستے ہن سبزیاں توں، سبزیاں مہنگیاں نیں۔ ہیں؟ کل نہیں، اج کل سبزیاں تھوڑیاں مہنگیاں، اج ٹھیک۔ ہاں، ایہہ ایہو جیہا ہیگا تے اس سال جیہڑا تھوم سستا ہیگا نا، پچھلے سال ایہہ 1000 روپے وکیا سی۔ بالکل ایویں گل ہے، بالکل ایویں گل ہے۔ اس سال 150 روپے کلو، 850 دا فرق نکلیا ہے کلو۔ ٹھیک ہو گیا۔ اس سال فصل بہت زیادہ ہوئی ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ چھوٹے بھائی، کی وٹا پایا ہے؟ 400 روپے دھڑی۔ 480 روپے کلو۔ ایہہ تھوڑا جیہا اس ٹماٹر نوں، حالانکہ ہین ہارڈ بڑے، ہارڈ بہترین ہارڈ ہین، ٹھیک ہے نا، کہ یعنی کہ 2-3 دن کڈھ سکدے ہین، لیکن اوہدے توں تھوڑا جیہا ایویں مٹھے نیں، اوہ کلر ہے، اوہ 450 نوں، ایہہ 400 نوں۔ اگے میں کہیا مونگری کی ریٹ پائی اے؟ 700۔ شملہ، شملہ 800، شملہ 800، مونگری 700۔ اسے طریقے ہور چیزاں جیہڑیاں نیں، اوہناں دا وی ریٹ پچھیے، کی ہور ریٹ، کیونکہ ایتھے ریٹ ایسا۔ لالا، اج کی وٹا پایا ہے؟ پیاز چنگا ہے میرے کول، کوالٹی سندھ والی، 500 روپے، 100 روپے کلو وٹا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آپ سندھ والا ہوندا برابر دا، بس ایہہ ہے ایہدے وچ جیہڑا نا۔ بھاجی، اس بندے نے بناونی کیچپ، ٹھیک ہے نا؟ تے سودا ایہنوں دتا کر ودھ، ٹھیک ہے نا؟ ایہہ امجد بھائی ہین، ٹھیک ہے نا؟ تے 80 روپے کلو۔ نہیں، نہیں، امجد بھائی نوں، امجد۔ لاؤ تے سارے تول دیو۔ امجد بھائی نوں دیو، امجد بھائی جیہڑا نا اوہ ذرا کاروبار کر لے۔ ایہہ دسو جی۔ ویکھو جی، دھنیا اگے 200، 250، 200، 250، ٹھیک ہے۔ ایہہ جیہڑا اگے انشاءاللہ نیمبو ہے، نیمبو جیہڑا نا، نیمبو دا مختلف ریٹ چلدا پیا۔ نیمبو 60، 70، 80، 100، جے نیمبو جیہو جیہا نیمبو ہے۔ ایہہ میرے خیال نال 100، 80 ویچ رہے۔ کی سر ویچ رہے؟ 80 روپے۔ تے ادرک؟ ادرک 300۔ اچھا، کی گل ہے، کئی لوک 250 ویچ رہے نیں۔ ایہہ دسو بھئی جیہڑا پر لال تھوم پیا ہے۔ لال تھوم 350 روپے کلو ہے، آپ کو 300 روپے۔ ایندا بڑی کوالٹی، بڑی کمال دی ہوندی، بڑی چیز زبردست۔ ہاں، ٹھیک ہو گیا۔ باقی انشاءاللہ پرانا آلو پچھیے کہ پرانا آلو کی، یعنی کی ریٹ پرانا آلو؟ ہیں؟ کیوں ایندا ریٹ چڑھا دتا؟ سارے 100، 150 ویچ رہے نیں۔ اچھا، اوہ مٹھا ہوندا ہے؟ ٹھیک ہے جی، 200 ویچ رہیا۔ اچھا، کلٹینا آلو پھکا ہے، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہے۔ 280 کا، 280۔ لالا، مٹر کی ریٹ پایا نیں؟ مٹر 800، شملہ مرچ؟ ویسے شملہ مرچ 800 ہی دے رہے نیں، ایہہ گل ہے۔ اوہ میں کہیا بینگن تے شملہ کی ریٹ ہے؟ تے بینگن؟ 300۔ 300، 300 روپیہ بینگن جیہڑا نا۔ تے اچھا، اج بدھ ہے نا، تے بدھ نوں گاہک گھٹ ہیگا۔ سودے ودھ ہن ماشاءاللہ، لیکن جیہڑا نا گاہک گھٹ ہیگا۔ گاہک دا جیہڑا نا اج کل جیہڑا نا مسئلہ چل رہیا ہے، گاہک جیہڑا نا گھٹ ہو رہیا ہے۔ ہور گل کوئی نہیں ہے کہ کوئی سودے جیویں جیویں کل سودے تھوڑے جیہے مہنگے سی، لیکن اج جیہڑے سودے۔ اچھا، ایہناں مٹراں دا ٹماٹر۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی وٹا پایا ٹینڈیاں؟ 250، 200، 250، 200۔ ٹینڈی 150 وی وکدی پئی ہے، ٹینڈی 200 وی وکدی پئی ہے۔ ٹینڈی دا ویکھو نا، بڑی پیاری ٹینڈی، چھوٹی چھوٹی ٹینڈی، کولی ٹینڈی جیہڑا نا، اوہ اوندا وٹا ہے، دوسرا نہیں۔ تے باقی جیہڑا ہیگا شملہ مرچ 800، 750، ماڑو وی ایہو ہی ریٹ، 200، 250، 200، 250۔ ہن تاں کچھ تھوڑا جیہا سودے جیہڑا نا، ایہہ سستے ہو گئے نیں، کل نالوں جیہڑا نا سستے ہو گئے۔ سر، کی حال؟ ٹھیک ہے۔ میں کہیا سر، میتھی دا وٹا کی پایا؟ وٹا لوہے دا پایا ہے، ریٹ کی پایا؟ چلو ایدھر آ جا۔ اچھا، ایہہ تاں فیر اوہ تساں نا سانوں جگت مار لئی نا فیصل آبادیاں طرح۔ اللہ خیر کرے فیر۔ فیر تاں مشہور ہونا فیر۔ تے ہاں، لائلپور، ٹھیک۔ عام بندیاں نوں نہیں پتہ لائلپور شہر۔ مٹر کی؟ 700، 750۔ اج ریٹ ایہو ہی چلدا پیا، 700، 750، 800۔ ایہو ہی جیہڑا سب توں زیادہ جیہڑا نا وٹا ایہو ہی چلدا پیا، ٹھیک ہے نا۔ جیہڑا مٹراں دا ہے نا ریٹ، اوہو ہی چلدا پیا۔ میں کہیا سر جی، السلام علیکم۔ میں کہیا سر، کالے بتاؤں کی ریٹ ہن؟ 300 روپے دھڑی۔ تے گاجر؟ 350۔ شلجم؟ شلجم 200 روپے، کل وی 200، 200، 150، ایہہ تاں وکدا پیا نا۔ ہاں۔ مٹر اج 800 نوں، 700 نوں۔ ہاں۔ تے ٹینڈیاں جیہڑیاں نیں، ٹینڈی 200 روپے دھڑی۔ ویکھو نا جی سودیاں، کریلا سچی اج کی کریلے دا؟ کریلے the rate تھوڑا چڑھیا، ٹھیک ہے جی۔ ہاں۔ ویکھو نا جی، ایہہ سبزیاں دا ایس ٹائم جیہڑا نا رلے ملے جیہڑا نا حساب کتاب جا رہیا، ٹھیک ہے نا۔ کدھرے 150 ہے، کدھرے 200 ہے، کدھرے 150، 200، ایسے طریقے۔ میں کہیا جانی، مونگری کی ریٹ ہے؟ تے ٹینڈی؟ ہاں، فریش بین 500۔ کیسی گل ہے، فریش بین 500، جیہڑی 15۔ اللہ خیر۔ اگے گوبھی آ گئی، گوبھی دا جیہڑا حساب کتاب ہے نا، گوبھی دا مختلف جا رہیا۔ گوبھی 150 نوں دھڑی ہے، 250 دیاں دو دھڑیاں نیں۔ کئی 100 روپے دی وی دھڑی دیندے پئے، لیکن 100 توں گھٹ نہیں ہے۔ ہن جیہڑی چھانٹ ہے نا، اوہ 100 توں گھٹ ہو سکدی، لیکن دوسری 100 توں گھٹ نہیں ہو سکدی۔ باقی اج بدھ ہے، بدھ والے دیہاڑے تھوڑا جیہا جیہڑا نا گاہک وی گھٹ ہوندا ہے، اینا زیادہ گاہک نہیں ہوندا۔ اوئے سودے مہنگے ہوئے نیں کہ سستے؟ لئیاں نہیں؟ اوہ 150 کہہ رہے سی۔ 100 روپے دھڑی۔ ٹھیک ہو۔ فوجی صاحب، کی وٹا پایا؟ 500، 450۔ 500، 450۔ ویکھو جی، ایس ٹائم جیہڑا وٹا ہے نا مرچاں دا، 500، 450 جیہڑا نا مرچاں دا وٹا ہے۔ لیکن اج پیاز دا تہانوں دسیے کہ پیاز جیہڑا نا، پیاز 400، 450، 500، 400، 550، چنگا پیاز اج جیہڑا ستھرا جیہڑا نا، اوہ 500 روپیہ وکدا پیا۔ اچھا، اگے آلوآں the rate we انشاءاللہ کوشش کراں گے، پچھاں گے کہ آلوآں the rate کی، ٹھیک ہے نا، کہ آلو دا ریٹ ضرور پچھنا۔ چھوٹے بھائی، پیاز کی ریٹ ہے؟ پیاز تے ایہہ آلو؟ تے اوہ والا؟ اوہ 400، وڈا یعنی چپس والا 400 روپے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ چھوٹا چھوٹا آلو ہے، ایہہ ویسے پکوڑیاں پکوڑیاں واسطے بڑی اچھی چیز ہے۔ تے جیہڑا صحیح آلو ہے نا، اوہ جیہڑا نا ہیگا 450، 400 وی دے رہے نیں، یعنی کہ اوہ مختلف ریٹ ہی دے رہے نیں۔ باقی انشاءاللہ کوشش کراں گے ہور سودیاں دا وی پتہ کریے کہ ہور سودے کہ کیہڑی کیہڑی چیزاں کتھے کتھے جیہڑیاں مہنگیاں نیں، اوہناں دا انشاءاللہ اسی پتہ۔ لالا، کنے دی مولی دا گٹھا؟ 150 دا۔ 150 دا گٹھا کہہ رہیا مولی دا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا انشاءاللہ۔ باقی اسی گوبھی پر کہہ رہے سی، گوبھی جیہڑا ہے نا، گوبھی تھوڑی جیہی پہلے فرسٹ ٹائم مہنگی سی، اس ٹائم ویکھو نا پوریاں گڈیاں جیہڑا نا بالکل اوویں بھریاں ہوئیاں کھڑیاں، مکمل جیویں بھریاں ہوئیاں ہوندیاں نا، اوسے طریقے کھڑیاں۔ اک تاں گاہک نہیں ہے، گاہک بہت گھٹ ہے۔ اج بدھ ہیگا، گاہک بڑا گھٹ ہیگا۔ ہاں جی، تے حالانکہ بدھ والے دن بہترین گاہک نکلا ہوندا، لیکن اوہدے وجہ نال کل جیہڑا نا منگل سی، کل تھوڑا جیہا لوکی خرید لگایا سی سودا۔ میں کہیا سر، ہلدی کی ریٹ پائی ہے؟ ہلدی 600 روپے۔ ہلدی 600 روپے دھڑی۔ چقندر، نواں چقندر؟ چقندر ہائی بریڈ 100 روپے کلو۔ 100 روپے کلو ہائی بریڈ جیہڑا ہے۔ تے نیمبو؟ نیمبو 70 روپے کلو۔ ویکھو نا، ایتھے مختلف ریٹ چلدے نیں، ایتھے کوئی اک ریٹ نہیں ہوندا۔ ہر بندہ جیہڑا نا، ہر بندہ سودا خریددا ہے نا جدوں بولی تے، اوتھے وادھا گھاٹا ضرور ہوندا ہے بولی تے۔ بولی تے اتار چڑھاؤ ہوندا ہے۔ اوہی چیز بعض اوقات 100 دی وک جاندی، اوہی چیز جیہڑا ہے نا 400 دی وک جاندی۔ وٹا وی دس دے، وٹا وی دس دے۔ نہیں، نہیں، گوبھی تاں سوہنی ہے، گل پکی۔ ایہہ چیز دی میں وی گارنٹی دیاں گا کہ گوبھی سوہنی۔ اچھی لینی ہے تے 150، تے جے مکس لینی ہے موٹی چھوٹی تے 100 روپے۔ 100 روپے۔ ٹھیک ہے، مختلف ریٹ نیں ایہدے۔ ظاہر ہے چیز چنگی وی ہوندی، ماڑی وی ہوندی، ایہہ گل تاں ضرور ہے نا۔ ہر اک چیز دے جیہڑا دو ورائٹیاں اوہناں نے بنا کے رکھیاں ہوندیاں نیں، ہر چیز دے جیہڑا نا دو۔ لو جی ڈنڈا۔ اور سر کی حال ہے؟ لالا، مٹر کی پایا ریٹ ہے؟ 750 روپے دھڑی، 150 روپے کلو۔ گاہک، ایہہ اوہی مٹر ہن جیہڑے 2800 نوں ہیگے سی دھڑی۔ اج اوہی مٹر ہن جیہڑے ڈنڈا مٹر، ایہدے چ کوئی شک نہیں۔ باقی مٹراں دا میں تہانوں اج وی دساں ریٹ جیہڑا ہے نا، مٹراں دا ایہو ہی ریٹ چلدا پیا ہے، 750، 700، 800، ٹھیک ہے نا؟ ایہو ہی وٹا جیہڑا نا مٹراں دا چلدا پیا۔ السلام علیکم جی۔ لالا، ساگ کی ریٹ پایا ہے؟ ساگ کی ریٹ پایا سر؟ ساگ 50 روپے کلو۔ 250 دی دھڑی۔ تے میتھی؟ میتھی وی 250 دی دھڑی۔ تے دھنیا اج کی ریٹ پایا سی؟ 200۔ دھنیا 200۔ ویکھو نا، ایہہ تاں ریٹ ہن نا جیہڑے اسی ہر بندے کول پچھنے ہوندے نیں، ڈبل ڈبل چیزاں دے پچھنے ہوندے نیں ریٹ، کہ کسے دا سودا مہنگا ہوندا، the rate پچھے۔ السلام علیکم، کی حال ہے؟ میں کہیا کی وٹا پایا ہے، تھوڑا چھوٹا ہے۔ ساڈا موٹر سائیکل توں بغیر گزارا نہیں، سانوں روٹی لنگھدی۔ کی خیال ہے؟ نہ چلاواں گے۔ ایہی تاں گل ہے نا، ایہہ تاں اپنی سوچ ہے نا۔ سائیکل لے لو۔ ہاں، سائیکل لے لاں گے۔ ہاں۔ نالے پٹرول پائیے، نالے 3000 دا چالان کٹائیے۔ ہاں۔ میں کہیا کی وٹا پایا؟ صرف 60 روپے کلو۔ 60 روپے کلو، 300 دی دھڑی۔ ویکھو نا، ایہہ تھوڑا چھوٹا ہے، لیکن ہے صاف، ٹھیک ہے نا؟ 300 دی دھڑی۔ باقی انشاءاللہ سودے اگے وی جیہڑا نا ودھیا زبردست سودے آئے۔ کسے دا سودا سستا ہوندا ہے، اس حساب نال ہی اسی جیہڑا نا ریٹ we پچھنے ہوندے نیں۔ باقی اللہ دا شکر ہے کہ پوری رونق لگی ہوئی ہے۔ بس ایہہ ہے کہ گاہک اج تھوڑا جیہا گھٹ ہے۔ کوئی نہیں، ایہہ وادھا گھاٹا ہوندا رہندا۔ بعض اوقات اگے سودے نہیں اج کل وکدے پئے، کیونکہ ریڑھے والے اک اک گلی وچ 10 10 ریڑھے والے نیں۔ اوہدی وجہ نال فیر جیہڑا نا دکاناں والے اج کل جیہڑا نا گھٹ آ رہے نیں، کیونکہ سودے نہ وکن دی وجہ توں جیہڑا نا فیر سودے جیہڑا نا اوہ رک جاندے نیں، فیر اوہ دیہاڑی اگاں پچھاں ہو جاندا۔ باقی انشاءاللہ روزانہ دی بنیاد تے مہربانی کیتا کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو، اچھی لگے ویڈیو شیئر کر دتا کرو، ایہہ کوشش ضرور کیتی کرو، سانوں وی پتہ لگے، سانوں وی حوصلہ ہوندا رہوے۔ تے ایہہ مہربانی ضرور کیتا۔ پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پوری مکمل ڈیٹیل ملے گی، کتھے کتھے چیز وی کیہڑی کیہڑی مہنگی، کیویں مہنگی ہو سکدی۔